کریم تے ہر روز چوتھے دن پنجواں غلاف چڑھا کے منت مننی ہے پلانا کم ہو جائے میں قرآن تے غلاف چڑھاواں گا اللہ دے بندیا کدی یہ منت بھی من میرا پلانا کم ہو جائے پہلے ایک پارا پڑھنا ہن دو پڑھیا کراں گا پہلے دو پڑھنا ہن 3 سپارے پڑھیا کراں گا میں پہلے 3 پڑھنا ہن قرآن دے 4 پارے پڑھیا کراں گا بھئی یہ منت مان اللہ میرا پلانا کم ہو جائے میں حضور علیہ السلام دی سنت کے مطابق زندگی گزاراں گا کدی سوچی ہے ہر بندہ پریشان ہے کیوں دین تو دور ہوندے جاواں گے پریشان ہی پریشان ہوندے جاواں گے اللہ نے عزت والا رستہ بنایا ہے کملی والے دی سنت سکون والا رستہ بنایا ہے کملی والے دی سنت راحت والا رستہ بنایا ہے کملی والے دی سنت کامیابی والا رستہ بنایا ہے کملی والے دی سنت اللہ نو راضی کرن دا ایکو رستہ ہے کملی والے دا طریقہ جہنم تو بچن دا ایکو ہی طریقہ ہے حضور دی سنت جنت جان دا ایکو ہی رستہ ہے حضور دی سنت ساڈا اٹھنا بیٹھنا کھانا پینا خوشی غمی دن رات لمحہ عبادت ایک لمحہ ساڑی شادی بیاہ کر آنا کرو جانا مسجد پیر رکھنا مسجد تو باہر جانا وضو کرنا مسجد کھڑے ہونا ہاتھ بننا رکوع سجود قیام ساڑی زندگی دا ایک لمحہ جدو حضور دی سنت دے مطابق ہو جائے گا پھر آواز آئے گی کی محمد سے وفاتون تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کہ لوح قلم تیرے اللہ کہتا ہے مینوں راضی کرنا بڑا سوکھ ہے بس میرے نبی دی سنت دے مطابق زندگی تو گزار تینوں اپنا محبوب ترین بندیاں دے وچ میں شامل کر لانگا میرے دوستو ساڑے نبی نے ساڑے واسطے آسانیاں کھولیا نے اسی شادی بیاہ کرنے آئے شادی توی نبی یاد نہیں رہندا غمی توی نبی یاد نہیں رہندا شادی توی کہنے ہیں کی کریے برادری راضی ہو جائے خیر نک بچ جائے غمی توی کہنے ہیں برادری راضی ہو جائے نک بچ جائے اللہ دی قسم کھا کے کہنا میں ذمہ دار علماء دا شاگرداں نک تیرا بدعت و رسومات ہندوان تے یہودیاں تے عیسائیاں تے طریقے سے نہیں بچدا یہ نک بچانا چاہنے سارے طریقے پیچھے چھٹ نبی دا طریقہ اگے رکھ اگر میں صحیح آکھے تے سبحان اللہ اچھی آکھو سارے طریقے ناکامی والے طریقے نے یہودیاں دا طریقہ ناکامی والا ہے عیسائیاں دا طریقہ ناکامی والا ہے ہندوان دی رسومات ناکامی والیاں نے کامیابی والا رستہ ایو یہ کہ اے مصور کھینچ تصویر ایسی کہ جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ بھائی جڑا بندہ حضور پاک دا عاشق بیٹھا ہو تے خاموش نہ رہے کرسی تے بیٹھا یا تھلے بیٹھا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم دوستو قرآن کریم ہر گھر وچ موجود ہے ایک زمانہ ہوندہ سی قرآن کریم کی لوگ گھر میں تلاوت کر دے سی مسجد تے لوگ تلاوت کر دے سی ہن فجر دی نماز اول تے پڑھدا کوئی نہیں جی پڑھ بھی لے تے دعا تو بغیر جو ہی سلام پھیریا تے بابے اور باہر گئے تے جا کے سو گئے نہیں بھائی نہیں مسجداں بھی قرآن دی تلاوت نال آباد کر دیو مدرسے بھی قرآن دی تلاوت نال آباد کر دیو گھر بھی قرآن دی تلاوت نال آباد کر دیو جدو ماں بیٹی بہن سارے گھر وچ قرآن کھول کے پڑھن گے پھر تنوں مولویاں کولو تویج نہیں منگنے پینے جو ساڑھے گھر جن آ گئے نہیں ہو ہی نہیں سکتا کہ قرآن بھی ہوئے تھے جن بھی آن قرآن بھی ہوئے تو ساڑھے گھر برکت نہ ہوئے برکت والی کتاب قرآن ہے رحمت والی کتاب قرآن ہے عزت والی کتاب قرآن ہے شان والی کتاب قرآن ہے مقام والی کتاب قرآن ہے خود قرآن اعلان کر دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ یا اللہ جڑے بندے اجی سبحان اللہ کھڑے نہ دی نسلہ وچ حافظ قرآن پیدا کر وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماندہ اسی اس قرآن لو نازل کیتے اللہ فرماندہ اسا نازل کیتے اللہ بھی بے عیب اللہ دا کلام بھی بے
بے عیب جڑا فرشتہ لے آیا ہے او فرشتیاں دا سلطان بھی بے عیب جدے سینے تے نازل ہویا ہے نبی آخر الزمان بھی بے عیب جڑا فرشتہ قرآن لے کے آیا ہے اس جیسا فرشتیاں وچ کوئی نہیں اور جدے سینے تے قرآن آیا ہے انہوں آمنہ دا لال کہندے نے محبوب رب ذوالجلال کہندے نے اور کون کملی والا جتھے ویکھاں دس دے نظارے نے حضور دے یا اللہ جڑا اچھی سبحان اللہ کوئے اجرات خواب حضور دا دیدار ہو جائے بیڑا پار ہو جائے جتھے ویکھاں دس دے نظارے نے حضور دے پڑھو سارے جتھے ویکھاں دس دے نظارے نے حضور دے کر دے غلامی چل تارے نے حضور دے تارے نے حضور دے جتھے ویکھاں دس دے نظارے نے حضور دے کر دے غلامی چل تارے نے حضور دے تارے نے حضور دے ٹردا زمین تے بلال سونی ٹور سی ٹردا زمین تے بلال سونی ٹور سی ٹردا زمین تے بلال سونی ٹور سی جنتاں دے وچ او دے جوڑیاں دا شور سی جوڑیاں دا شور سی بے مثال یارو سارے یار نے حضور دے بے مثال یارو سارے یار نے حضور دے کر دے غلامی چل تارے نے حضور دے تارے نے حضور دے دساں کی کمال تینوں نبی سلطان دے آواز نہیں آ رہی آواز نہیں آ رہی دساں کی کمال تینوں نبی سلطان دے دیندے پہ گواہی الفاظ نے قرآن دے دیندے پہ گواہی الفاظ نے قرآن دے نعت خان صورتاں سپارے نے حضور دے نعت خان صورتاں سپارے نے حضور دے کر دے غلامی چن تارے نے حضور دے